بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے تمام دوستانوں سلام عرض ہے، السلام علیکم۔ کہ تیرا نام لائے کے آغاز کرے نا آپ نیک انجام ہو ویسی، راسی کرم شامل حال تیرا مت خاص انعام ہو ویسی، دیوے خیر جے نقطہ بے دے صدقے، نقطہ بے انا نقطۃ اللہ تحت الباب، دیوے خیر جے نقطہ بے دے صدقے، اچھا ڈیر مقام ہو ویسی، ایڈا اثر ہو سی میرے لفظاں ویچ صدام صدام ہو ویسی، کہ تینوں تیری عید مبارک ہوئے میتھوں میری گزری عید نہ پوچھ، جیڑی یکم شوال نو ہجر دی ہوئی میتھوں واتو چاند تاکید نہ پوچھ، ہاسے آئے ہوئے رہ گئے ہوٹھاں تے گال اگلی اور مزید نہ پوچھ، میں صدر صدام دی حسرت دی جیڑی ہوئی ہے فوج شہید نہ پوچھ۔ واہ بلوچ واہ کیا بات ہے، علوی صاحب توجہ فرماؤ جی۔ محترم علوی صاحب جرا صاحب کہ مینوں ادھراں پھا پیاں دیندیاں ہیں ہاتھ رکھ لیا نے گلوین بیدار صاحب، مینوں ادھراں پھا پیاں دیندیاں ہیں ہاتھ رکھ لیا نے گلوین دم گین میں باقی رہ گئے ہیں میرے لاغر بہت مسکین تے اے بھی ہو سکتا ہے جو ہو جاواں اسے وجہ تو غرق زمین میرا جگر صدام ٹکیندہ راندئی حسڑاں دی روز مشین ویکھاں اگر صدام چگردوں میں ہر کہیں دا جگر پرونے، ہر وستے بشر دے منہ تے ہے غریائی دی ڈگ برونے، تے میرے دیس تے خلق دے بوٹے نوں لیا نفرت آن کے جونے، زخماتے پٹیاں بندن کجا ہاتھوں لوگ بگیندن لونے، کہ سٹاں لگن تا بندن پھاٹ میرا محسن، سٹاں لگن تا بندن پھاٹ میرا محسن، انجے باندے بالکل لو نہیں، میرے جگر تے چلے ہوئے آرے دی بہت نازک پیڑ بھی سو نہیں، تے ہن ہانوں حسڑا تائیں پاروں جو کولا سرکاراں بہو نہیں، روح انسا دام دا اختہ ہے شک پوندہ ہے رات بھی رو نہیں، کہ کم ظرف وراگی سنگت دے پاروں ہاتھ آلہ ظرف دھوبا سو، کم ظرف وراگی سنگت دے پاروں ہاتھ آلہ ظرف دھوبا سو، تسی کھٹیا پورا زندگی دا انجے لازیاں دے وچ کھوبا سو، تے ایک میں صدام دائی دعویٰ ہے کیڑا لکے جدن بھی ہو سو، روبا سو میں شیشہ ہاں توڑی نقدہ جدن بان سٹے ہوئے انے اوبا سو۔ کیا بات ہے، تاڑی مارو یار بلوچ دینا دی، کیا خیال ہے بلوچ؟ مہربانی ساتھ محترم ظہیرنہ بلوچ صاحب اور دے حکم تے، کم ظرف وراگی سنگت دے پاروں ہاتھ آلہ ظرف دھوبا سو، تسی کھٹیا پورا زندگی دا انجے لازیاں دے وچ کھوبا سو، تے ایک میں صدام دائی دعویٰ ہے لگے جدن بھی ہو سو، روبا سو میں شیشہ ہاں توڑی نقدہ جدہ بان سٹے ہوئے اندے ہو با سو، کہ اساں ہٹ گئے منہ دی رونق گئی وعدے تیرے سجن نہ مکے، بوٹے لگے ہوئے دل وچ ستراں دے کھلے دس دن سامنے سکے، تے آج علم ہویا ایسا کملیانوں رہ ساری عمرہ جھکے، رولے جے صدام بلوچ ہوندن جے سجن نہ لڑن دے تکے، کہ رہ کانڈ مگروں کے لوگ پجیندے سامنے کے جھنکی کے مار گئے، رہ کانڈ مگروں کے لوگ پجیندے سامنے کے جھنکی کے مار گئے، کئی وصل دے
شوق ہجر دی دوپتے تڑکی تڑکی کے مر گئے اور بندے کھاونے عشق دے تار چناں وچ بندے کھاونے عشق دے تار چناں وچ ڈٹھا ڈھیر گتی کے مر گئے لکھاں لوگ صدام اس ہجر دے فاج ولسی کے مر گئے آخری باندے سائیں کہ اے شہر ایویں نہیں شہر ہوندے گاٹے انہاں دے ڈھیر فطور ہوندے عامر خوشابی صاحب مظہر بیدار صاحب اے شہر ایویں نہیں شہر ہوندے گاٹے انہاں دے ڈھیر فطور ہوندے تربک دے بوتے نے منجیاں تے ہتھوں ہجر دے بہوں مجبور ہوندے اور کھا ویندے نے سیک جدائیاں دے ایک بیتوں سائجے دور ہوندے ادھا وانجے شہر صدام ہوندے جدہ بالکل چکنا چور ہوندے والسلام